حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیں، رسول اللہ نے ارشاد فرمایا 7 آدمیوں نے، 7 قسم دے آدمیوں نے جنہاں نو اللہ کریم قیامت والے دن بھی اپنی رحمت دا سایہ عطا فرمانا ہے۔ 7 بندے ہونے جنہاں نو رحمت دا سایہ ملنا ہے، جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، کوئی سہارا نہیں ہوئے گا، سخت دھوپ دے اندر، سخت گرمی دے اندر، سورج سوا نیزے تے بالکل قریب، زمین تانبے دی طرح تپ رہی ہونی ہے، اس حالات دے اندر، اس ماحول دے اندر، اس کیفیت دے اندر اللہ کریم 7 قسم دے بندے ہونے جنہاں نو اپنی رحمت دا سایہ عطا فرمانا ہے۔ سرکار نے فرمایا پہلا بندہ عادل حکمران، ایسا بادشاہ حکمران جن نے عدل و انصاف دے کلوں کم لے ہے، انہوں بھی اللہ کریم قیامت والے دن رحمت دا سایہ عطا فرماوے گا۔ دوسرا او نوجوان جس دی جوانی رب دی عبادت دے اندر، اطاعت دے اندر گزری، اللہ کریم قیامت والے دن اس نو بھی اپنی رحمت دا سایہ عطا فرمانا ہے۔ تیسرا بندہ کون ہے؟ او 2 آدمی جڑے ایک دوسرے دے نال صرف رب دی محبت دے واسطے تعلق رکھ دے نے، رب نو راضی کرنے واسطے دوستی رکھ دے نے، انہاں دا تعلق رب واسطے، دنیا دے کسے لالچ تمے واسطے نہیں، رب نو راضی کرنے واسطے دینداری دی دوستی رکھ دے نے۔ او 2 آدمی مل دے نے تامی رب واسطے، جدا ہون دے نے تامی رب واسطے۔ اے بھی او لوگ نے جنہاں نو اللہ کریم قیامت والے دن اپنی رحمت دا سایہ عطا فرمانا ہے۔ جس نو کوئی حسین عورت برائی دی دعوت دے وے، برائی دی دعوت دے وے، کوئی جوان نوجوان ہوئے اس نو عورت برائی دی دعوت دے رہی ہے، وہ ایک کہہ کے پیچھے ہٹ جاندہ ہے، نہیں میرا رب ویکھ رہا ہے، میں رب تو ڈرنا ہاں، میں رب نو ناراض نہیں کرنا، وہ بدکاری چھڑ دیندا ہے۔ اے بھی او مرد مجاہد خوش نصیب ہے جس نو قیامت الدن رب دی رحمت دا سایہ حاصل ہونا ہے۔ مسجد دے اندر جدا دل لگا رہندا ہے، جیڑا مسجد دے اندر جنوں سکون ملدا ہے، مسجد نال پیار ہے، اللہ دے گھر دے نال دا تعلق ہے۔ اگر مسجد وچ آندا ہے سکون ملدا ہے، جدوں مسجد تو جاندا ہے پھر او دے دل وچ مسجد دا خیال رہندا ہے، نماز دا خیال رہندا ہے، مسجد نال تے نماز والو دی توجہ رہندی ہے، ہر وقت نماز تے مسجد دے خیال وچ رہندا ہے۔ اے وی او خوش نصیب ہے، قیامت والے دن اللہ کریم اس نو بھی اپنے سایہ رحمت دے تھلے جگہ عطا فرما دے گا۔ سرکار نے فرمایا چھٹا بندہ او خوش نصیب جیڑا انج صدقہ دے وے، سجے ہاتھ نال صدقہ دے وے تے کھبے ہاتھ نو بھی خبر نہ ہوئے کتنا صدقہ دیتا ہے، کتنا رب دی بارگاہ چوں نے خرچ کیتا ہے۔ مطلب ہے انتہائی پوشیدگی دے نال ریاکاری دا اظہار نہ کرے، دکھانا نہ کسے نو چاہے، بس پوشیدہ طریقے دے نال، خفیہ طریقے دے نال جیڑا صدقہ دے دیندا ہے، اللہ کریم اس نو بھی قیامت والے دن اپنی رحمت دا سایہ عطا فرمانا ہے۔ 7واں بندہ ہو جنہوں قیامت دی گرمی دے اندر بھی رب دی رحمت دا سایہ ملنا ہے۔ فرمایا اے او بندہ ہے جدو تنہا ہوندہ ہے، اپنے رب نو یاد کردہ ہے تے رب دی یاد دے اندر، رب دی محبت دے اندر، رب دی خوف دے نال او دیاں اکھاں دے وچوں چند آنسو پک پیندے نے، چند آنسو گر جاندے نے۔ اے آنسو اتنے عظیم نے، اے رونا اتنا رب نو پسند ہے۔ اس بندے نو اللہ کریم قیامت والے دن اپنی رحمت دا سایہ عطا فرماوے گا۔ اے 7 بندے نے جنہاں نو قیامت دی گرمی دے اندر اللہ کریم نے اپنا سایہ عطا فرمانا ہے۔ حضور فرماندن قیامت والے دن آواز آوے گی، آواز دیتی جائے گی۔